الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وصحابه وأزواجه وأولاد رسوله وذرياته وأولياء أمته وعلماء أهل سنته أجمعين. اما بعد بسم اللہ الرحمن الرحیم. لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا. صدق اللہ العظیم. ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما. اللہم صلی علی سیدنا محمد وعلی آل سیدنا محمد وصحاب سیدنا محمد وبارک وسلم وصلی علیہ. اللہم صلی علی سیدنا محمد وعلی آل سیدنا محمد وصحاب سیدنا محمد وبارک وسلم وصلی علیہ. اللہم صلی علی سیدنا محمد وعلی آل سیدنا محمد وصحاب سیدنا محمد وبارک وسلم وصلی علیہ. یا جد الحسن والحسین یا جد الحسن والحسین یا جد الحسن والحسین وعلی آلک واصحابک یا رحمت للعالمین. بلغ العلا بکمالہ کشف الدجی بجمالہ حسنت جمیع خصالہ صلو علیہ وآلہ. حب نبی ہے مہر علی ہے. حب نبی لحم کا لحمی جسم کا جسمی فرق نہیں ما بین پیا. گنج بخشے فیض عالم مظہر نور خدا نا کے سارا پیر کامل کاملارا رہنما. اللہ محمد چار یار حاجی خواجہ کتب فرید حق فرید حق فرید یا فرید حق فرید یا فرید. حمد و ثنا کے بعد تاجدار عرب و عجم فخر بنی آدم مولا کل ختم رسول احمد مجتبی حضرت سرور محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ اقدس انظر ہدیہ درود و سلام عاجزانہ غریبانہ مسکینانہ پیش کرنے کے بعد حضرات جی وقار عظیم المرتبت مسلمان ساتھیوں
ربیع النور شریف دا چن چڑھ گیا ہے، سب نو اس چن دی مبارک ہوئے۔ برکتاں والا، عزتاں والا، شان و شوکت والا متبرک مہینہ ربیع النور شریف، اس مہینے دی 12 ربیع النور شریف میرے تے تواڈے آقا نبی رحمت امام الانبیاء خاتم الانبیاء شافع روز جزا حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ولادت باسعادت۔ اللہ کریم اس مہینے دی برکات دا صدقہ کشمیر، بوسنیا، چچینیا، عراق، فلسطین، شام، غزہ، برما دے مسلمانہ دی اللہ تعالی غیب دے خزانیاں چوں مدد فرمائے۔ حضرات گرامی، اللہ تعالیٰ نے زندگی ایک دفعہ پھر مینوں تے تانوں اپنے محبوب دے میلاد والے مہینے دیاں بہاراں ویکھنیاں نصیب فرمائیاں۔ اللہ تعالیٰ نے قرآن پاک کے اندر ارشاد فرمایا، لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا۔ اللہ دے میں مومنہ تے احسان فرمایا ہے۔ احسان یہ کیتا ہے کہ میں انہاں دے وچ اپنا شانہ والا رسول بھیجے آئے۔ 1,24,000 کم و بیش انبیاء رسول پیغمبر آئے۔ کسے نبی دی آمد اتے اللہ نے کسے قوم نو احسان نہیں جتلایا۔ اس امت دے اتے اللہ نے احسان فرمایا تے احسان جتلایا بھی، چونکہ رب عالم نو علم ہے کہ اس قوم دے اندر بڑے بڑے ایسے لوگ کلمہ بھی پڑھن گے لیکن میرے محبوب تے نکتے چینیاں بھی کرن گے۔ اللہ نے آکھیا کل انہاں نو کوئی موقع ہی نہ لبے گل کرن دا، اس واسطے میں پہلے دس دیتا ہے اے محبوب کوئی ایک دو علاقے دا نبی بن کے نہیں آیا بلکہ میری خدائی دا بادشاہ بن کے آیا ہے، تے میں اس واسطے تانوں پہ دسنا تواڈے تے میں اے احسان فرمایا ہے، لال جتلایا۔ احسان ہویا مومنہ دے بھائی مانا دی اللہ تعالیٰ نے اتھے گالی نہیں کی تھی۔ بعض بندے میلاد شریف دے حوالے نال طرح طرح دے جملے بیان کر کے قوم نو گمراہ کر دے نے اور امت مسلمہ دے اندر بکھیرا ڈال دے نے، امت دے اندر تفریق پیدا کر دے نے، امت نو ایک دوسرے نال لڑان دی کوشش کر دے نے۔ بعض لوگ یہود و نصارہ دے بنائے ہوئے نظریات اتے قائم رہندیاں ہویاں قرآن اور فرمان دی مخالفت وچ امت نو گمراہ کرن دی کوشش کردے نے۔ انہاں نو میں دسنا چاہنا کہ اللہ تعالیٰ نے اس مقام تے تواڈی تے گل ہی نہیں کیتی، اللہ آندا ہے میں تے احسان کیتا ہے مومنہ تے۔ کنہ تے احسان کیتا ہے؟ اچھا ایک گل میں کرن لگا، اے وچ کوئی 15 کو بندے نے تواڈے وچ بیٹھے، وہ جنی دیر تک سور نہ لتھے انہاں دی اکھ نہیں سیدھی ہوندی۔ تسی اپنی اکھاں میرے وال رکھو، سور زیادہ ضروری نہیں، اس گل نو سمجھنا زیادہ ضروری ہے۔ اس لئی تمام تر توجہ جڑی ہے میری طرف مرکوز رکھو، جڑیاں گلاں میں ابتدائی کرنی ہوندیاں نے یہ بڑیاں اہم گلاں ہوندیاں نے،
کوئی بد مذہب تانوں گمراہ کر کے جہنم چ نہ لے جائے، کوئی تواڈے نال گل کرے تو انہوں جواب دین جو کہتے ہو کوئی تھوڑا باتا تواڈے اندر انہاں کو مواد ہونا چاہیے۔ اللہ نے اس مقام تے بے ایماناں دی گل ہی نہیں کیتی، اللہ نے تے گل کیتی مومناں دی کہ میں مومناں تے احسان کیتا ہے۔ ہن جدوں بے ایماناں دا تذکرہ ہی نہیں، گل ہی نہیں، تے جشن بے ایماناں تے نہیں نہ منانے۔ جشن تے انہاں نے منانے نے جنہاں ول رسول آیا ہے، جنہاں ول آیا ہی نہیں وہ پاویں مندر بنان، پاویں مسیتاں دی شکل بنان، پاویں وہ گرجے بنان، تے پاویں وہ چار دیواری کر کے اتے بیت الذکر لکھ دین۔ قادیانی اوے جدو رسول انہاں چو کسے وال بھی نہیں آیا تے پھر جشن انہاں تے نہیں منانے، جشن تے انہاں منانے نے جنہاں وال اللہ دا رسول آیا ہے۔ بعض لوگ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے والدین دے متعلق بکواسات بکدے نے کہ حضور دے والدین جڑے نے بت پرست سن، مشرک سن، معاذ اللہ استغفر اللہ۔ میں انہوں نے بھی یہ کہنا چاہنا کچھ حیا کرو، اپنے ماپیاں دے متعلق تسی آکھو جی یہ بڑے بڑے مسلے نے تے مسلمان نے، تے نبی کریم دے والدین دے متعلق تسی آکھو جی وہ بت پرست سن، مشرک سن۔ حالانکہ حضور نبی کریم دے والدین مسلمان سن، اور جیڑا نبی کریم دے والدین نو مومن نہ منے او اپنے آپ نوی اس کھاتے چو باہر رکھے، کیونکہ اللہ اندہ لقد من اللہ علی المومنین اذ بعث فیہم رسولا، میں احسان مومنہ تے کیتا ہے بے ایمانہ تے نہیں۔ اوہ پہلے مومن میں ماں تسی ہو یا ساڑی اباؤ جداد نے، او پہلے مومن تے ہو نے جنہ دے ویڑے وچ رسول آیا ہے، جنہ دے ویڑے وچ رسول آیا ہے۔ اور کسے اور نو مومن منو یا نہ منو، انہاں نو تے منو جنہ دی گود وچ رسول آیا ہے، جنہ دے ویڑے وچ رسول آیا ہے۔ انہاں نو تے مسلمان منو جنہ دی چولی وچ رسول پروان چڑھیا ہے۔ حضرات گرامی، نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے والدین دے متعلق ایسا نظریہ رکھن والے لوگ جڑے نے، انہاں تے حضرت ابراہیم علیہ السلام دے والدین دے متعلق بھی یہی جملے آکھے نے۔ انہاں کہ حضرت ابراہیم علیہ السلام دے والدین بھی بت پرست سن، حالانکہ جڑا قرآن کریم دے اندر ذکر ہے وہ آپ دا چاچا ہے جڑا بت ویچدا سی۔ عرب دے اندر اج بھی چاچے نو باپ کہندے نے تے باپ نو اوتھے، یہ ماحول ہے۔ لیکن قرآن کریم دے اندر آپ دے چاچے دا ذکر ہے بت پرست۔ لوگ کہا کہ حضرت ابراہیم علیہ السلام دے والدین بت پرست سن، اگر بت پرست سن تو اللہ نے ابراہیم علیہ السلام دی دعا قبول کر کے قرآن وچ رکھن دی لوڑ کا دی سی، ربنا اغفر لی والی والدیا۔ ملا جی تعصب دی اینک اتار کے تے پھر داتا صاحب دی محبت لے کے تے قرآن پڑھو تو انہوں پتہ لگے اللہ دا قرآن کی کہہ رہا ہے۔ تو حضرات گرامی، نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے والدین با ایمان مسلمان، حضرت عبداللہ دی ہسٹری پڑھو، حضرت عبد المطلب دی ہسٹری پڑھو، یہ سب حضرت ابراہیم علیہ السلام دے پیروکار سن، دین ابراہیم تے قائم سن۔ مکہ المکرمہ دے اندر حضرت سیدنا اسماعیل ذبیح اللہ
अलैहिस्सलातु वस्सलाम आप काबे दी निगाहबानी करदियां जदों आप दुनिया तो रुखसत हो गए, आप दा कबीला ओदी निगाहबानी करदा रहा। जितने कबीले उथे आबाद सन उन्हां सारियां ने हजरत इस्माइल अलैहिस्सलाम दी सरदारी नूं भी कबूल कीता ते आप दी नस्ल दी सरदारी नूं भी कबूल कीता। लेकिन वक्त गुजरिया, हजरत इस्माइल आप दी नस्ल दी सरदारी जिहड़ी है वो खत्म हुई। एक होर कबीले को सरदारी आ गई। वो कबीला भी कुछ अरसा सरदारी उन्हें की। सरदारी करदियां करदियां उमरू जरहम या जुरहमी इहदे कोल सरदारी आ गई। उमरू जुरहमी को जो सरदारी आई ना, ये दौर के अंदर जिहड़े लोग काबातुल्ला वास्ते कोई नजराने लैके आउंदे सन, उहदी तमीर विच देखभाल विच एक कबीला उहदे कोलों लुटदा सी, मालो मता लुटदे सन। जिहड़े नजराने आउंदे सन वो भी आपे ही हड़प कर जांदे सन। काबातुल्ला दी तमीर ते लांदे ही नहीं सन, उहदी देखभाल विच खर्च नहीं सन करदे। औलादे इस्माइल फिर एक दफा इकट्ठी हुई, इकट्ठी होके उन्हें इहदे नाल जुरहमी कबीले नाल मुकाबला किया। तो जो मुकाबला किया ना, तो जुरहमी कबीला जिहड़ा सी ना उमरू जुरहमी दा, उन्हें लड़दियां लड़दियां शिकस्त हासिल की। शिकस्त विच उन्होंने हजरे असवद नूं पुटिया, खाने काबे दी दीवार चों कढ़िया बाहर, कट के आपे जमजम दे कुएं विच सुट दिता। अपने जंगी औजार भी उत्ते सुट दिते और दो हरन दियां मूर्तियां जड़ियां सोने दियां तैयार कीतियां गईयां सन, वो भी उहदे विच सुटियां। दीगर हीरे जौहरात चांदी उहदे विच। उन्हें अपना मालो मता उन्हें आख्या किसी दौर च आके फिर असीं कढ़ के असीं इत्थे कब्जा करांगे, लेकिन इहनूं बचाइए। उहदे विच सुट के ना उन्हें उत्ते पत्थर मट्टी डाल दी। यानी कि आबे जमजम दे कुएं नूं उन्होंने बंद कर दिता। बंद कर दिता तो चले गए। उमरू जुरहमी अपना कबीला लैके तो चला गया, शिकस्त खा गई। वक्त गुजरिया, हजूर दे दादा जान हजरत जनाबे अब्दुल मुत्तलिब है, हजरत अब्दुल मुत्तलिब आप भी सरदार ने मक्का विच आप दा शुमार होने लगा। और ये सरदारी जिहड़ी है दिन ब दिन अरूज पकड़ गई। हजरत अब्दुल मुत्तलिब सरदार बने। आपनू एक दिन ख्वाब आया। ख्वाब के अंदर यह इशारा होया कि मक्कातुल मुकरमा के करीब एक जगह है, तुसी उन्हूं खोदो। अल्लाहु अकबर कबीरा। उन्हूं खोदो, उथे जमजम दा कुआं है। मुख्तलिफ नामां दे नाल उस जगह नूं याद किया गया है। मफनूना, मफनूना खोदो। आप सारा दिन सोचते रहे मफनूना की है। खैर सोचो विचार करते हैं। आप रात पई सौ गए, फिर ख्वाब आया कि आबे जमजम दा कुआं है ते उन्हूं खोदो। अलगरस तीसरी रात फिर ख्वाब आई। वो केड़ा मुकाम है, केड़ी जगह है? वो सारी जगह ख्वाब के आलम में दिखा दी गई ते नाल इशारा किया गया। सुबह उठ के जो तुसी खाने काबे वाल आओगे ना, तो उथे उस मुकाम ते एक परिंदा जमीन नू चूंच मारदा होवेगा। वो जगह, उस जगह नू तुसा खोदना है।
حضرت عبدل مطلب دا اس ٹائم ایک بیٹا سی. آپ نے سازو سامان لیا لے کے جدو خانے کعبے دے کول آئے نا ایک پرندہ اتھے چونچ مار رہا سی. آپ نے اس جگہ نو کھودنا شروع کیتا. جدو آپ نے انہوں کھودیا ازے تھوڑا ہی کھودیا تو وچوں جنگی سامان مل گیا. ہزار لب گئے جنگ دے اس دور دے. آپ نے وہ باہر نکالے. تھوڑی دیر تو بعد سرداراں نے مکہ کٹھے ہو گئے. انہوں نے آکھیا اے عبد المطلب اس جگہ نو نہ کھود, ایتھے ساڈے الہ نہیں, لوگ ایتھے آ کے انہاں دی پوجا کر دے نہیں, لوگ چڑھاوے چڑھاندے نے, منتا من دے نہیں, سانو بڑا فائدہ ہوندا ہے. جناب عبد المطلب نے آکھیا اوے مکے والیو مینوں رب کعبہ دی قسم ہے. تو انہوں شاید سارے انہوں اسے گل دی سمجھ نہیں آئی. منوں رب کعبہ دی قسم ہے. یہ مطلب ہے مسلمان سمتے آندے سن پہ منوں رب کعبہ دی قسم ہے. میں کسے مولوی دے پیو دا نام لوانا تے ایک مہینہ نہیں میرے مرن تک انہوں کھرک پئی رہنی ہے کہ میرے ابے دی نے مخالفت کی تھی. میں ٹھیک کہہ رہا غلط کہہ رہا؟ میں مر بھی گیا تو مگروں جن نے میری موبائل تے تقریر لائی, کیسٹ چلائی, ڈی وی ڈی چلائی, کدھر لنگ دیا انہیں سن لئی نا, انہوں پھر کھرک ہو جانی ہے کہ انہیں میرے پیو دی مخالفت کی تھی. یہ وہ مولوی دی بات ہے. عقل دیا انیا اوے ملا تیرے پیو دی مخالفت کریے تے تینوں کھرک پہ جاندی ہے. انہاں دی مخالفت وچ تیری زبان کیوں نہیں رک دی جنہ دے ویڑے وچ اللہ دا آخری رسول آیا ہے. حضرات گرامی ذرا توجہ دیا. حضرت عبد المطلب نے آکھیا مینوں رب کعبہ دی قسم ہے میں اس جگہ نو سارے نو کھودا گا, مینوں جو حکم ہویا میں اودی تعمیل کرنی ہے. حضرات وہ اپنے ہزار لے کے آگے جنگ واسطے تیار ہو گئے. حضرت عبد المطلب نے نگاہ ماری تے آپ دے نال صرف آپ دا بیٹا کھڑا سی. حضرت عبد المطلب نے فوری رب عالم دی بارگاہ درج کی دی, اے مولا اگر تو مینوں 10 پتر عطا فرمائے میں اج خانے کعبے دے کول کھلو گے, اے منت پیا مننا, اگر مینوں 10 پتر عطا فرمائے ایک پتر میں جدو جوان ہوئے گا, جدو میرا بیٹا جوان ہوئے گا میں تیری راہ دے قربان کر دے وہاں گا. لوگ آندھن حضرت عبد المطلب حضرت عبداللہ اے بت پرست سن, اے بت پرست نے, اے تے اللہ دی راہ دے پتر قربان کرنے واسطے تیار نے. میرے نبی کریم نے اسے واسطے تے فرمایا ہے, حضور فرمانے نے میں 2 ذبیحہ دی اولاد ہاں. کنیاں دی؟ 2 ذبیحہ دی. ایک حضرت اسماعیل علیہ السلام, ایک حضرت عبداللہ. یہ داستان سنو ذرا. میرے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے غلاموں ذرا توجہ دیا جائے. کائنات مسلمانوں حضرت عبد المطلب نے منت مان لئی, اللہ میں نو 10 پتر عطا فرما, ایک پتر جدو جوان ہوئے گا تیری رات ہے میں قربان کر دیاں گا. آپ نے پھر کھودنا شروع کر دیتا. آپ دا ایک بیٹا آپ دے نال حضرات تلوار لے کے کھڑا ہے کہ کوئی میرے باپے والنا بدے. آپ گڑا کھودے رہے, کھود دیا حضرات 2 سونے دیا مورتیاں حرم دی شکل وچ نکلیاں. آپ نے او بھی سنبھال لیاں. حضرات مزید کھودیا, وچوں پانی دا چشمہ جاری ہویا. جدو پانی باہر آیا مکے والے نرم ہو گئے. انہاں کہا عبد المطلب اسی بھی تواڈے نال ہاں, اسی بھی تواڈے نال ہاں. کدی کوئی قبیلہ کہہ رہی ہے, کدی کوئی قبیلہ
کہہ رہی ہے جنابی عبد المطلب نے خطاب فرمایا او لوگو میں حجاج واسطے ایک کنواں خریدی ہے ایک کنواں کھودی ہے میں کھود چھڑی ہے حجاج تو پانی پین گئی اتھو آکے پانی پی گئے سہر یاب ہون گئے او پانی ہو پین گئے ثواب اللہ سانو عطا فرما چھٹے گا الغرض ایک کنواں کھودیا تے دو جڑیاں مورتیاں حرم دیاں سونے دیاں بنیاں ہوئیاں نکلیاں حضرت عبد المطلب نو دا بھی فائدہ ہویا مال و متاع وچ اضافہ ہو گیا اور کنواں بھی باہر آ گیا پانی دا چشمہ بھی جاری ہو گیا کیڑا آب زمزم اے حضرت اسماعیل علیہ السلام دے پیران دا تبرک ہے الغرض مکے دے اندر حضرت عبد المطلب دا قد اگے نالوں بھی زیادہ اونچا ہو گیا اللہ تعالیٰ نے حضرت عبد المطلب دی دعا نو قبول فرمایا وقت دے نال نال حضرت عبد المطلب دے بیٹے پیدا ہوندے رہے دعا منگی سی 10 پتران دی اللہ نے 12 پتر عطا فرمائے کنے پتر 12 بیٹے عطا کیتے حضرت عبد المطلب دے جدو 12 پتر ہو گئی حضرات و سارے بچے جناب حضرت عبد المطلب دے بیٹے جدو پروان چڑھن لگ پئی تو جناب عبد المطلب نو خواب آیا میری راہ تے قربانی کرو صبح بیدار ہوئی ایک تمبا اللہ دی راہ تے قربان کر گئی او دا گوشت غریبہ مساکینہ جو تقسیم کر دیتا رات بہ گئی پھر خواب آیا میری راہ چ ہو رہا قربانی کرو صبح بیدار ہوئی آپ نے ایک گائیں اللہ دی راہ تے قربان کی تھی او دا گوشت غریباں یتیماں غرباء مساکین وچ تقسیم فرما دیتا حضرات شام پئی آرام کیتا خواب آیا حضرات پھر خواب دی عالم وچ حکم ہویا اے دے نالا بھی اللہ میری رات قربانی کرو جناب حضرت ابراہیم علیہ السلام نے اونٹ ذبح کیتا سارا دن تقسیم کر دے رہے غرباء مساکین دے اندر تقسیم فرمایا رات پہ گئی آپ آرام فرما ہو گئی حضرات پھر خواب آیا ابراہیم کچھ عرصہ پہلا تو سے ایک دعا منگی سی اے مولا تو میں نو 10 پتر عطا فرما ایک جوان پتر میں تیری راہ تے قربان کراں گا اے عبد المطلب اپنے پتراں وچوں ایک پتر نو اللہ دی راہ تے قربان کر دے کی دی رات ہے اللہ دی رات ہے اللہ اکبر کبیرہ حضرت عبد المطلب آپ گھبرائے ہوئے اٹھے تے پریشان اپنے سارے پتروں نو جمع کر لیا تے جمع کر کے آپ نے اپنی ساری خواب بیان فرمائی پترا کے ابا جی یہ تسا منت منی سی ہاں بیٹا میں منی سی تے پترا وچوں سب تو پہلا جناب عبداللہ بولے حضور دے والد گرامی آپ بولے تے بول کے کی آندے نے اے بابا جی تسی ذبح کرن واسطے تیار ہو ہاں بیٹا اساں گل اللہ نال کیتی ہوئی ہے اساں گل اللہ نال کیتی ہوئی ہے میں ذبح کرن واسطے تیار ہاں اے لوگو جناب حضرت عبداللہ حضرت عبد المطلب دے سارے نالوں چھوٹے صاحبزادے
جناب عبداللہ بول کے کہنے لگے اے بابا پھر تسی ذبح کرنے واسطے تیار ہو تے اسی ذبح ہون واسطے اللہ دی راہ تے تیار ہاں۔ زندہ زندہ آباد زندہ آباد زندہ آباد زندہ آباد لبیک یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک لبیک یا رسول اللہ لبیک یا رسول اللہ لبیک نعرہ رسالت۔ حضرات گرامی توجہ دیا جائے پترہ نے آکھیا بابا جی تسی ہون پھر 12 پترہ جو کنوں ذبح کر رہے ہیں؟ حضرت عبدالمطلب آندے نے میں پرچیاں لکھنا ساریاں دے نامہ دیا جیدہ نا نکل آیا جیدہ نا نکلیا اے تواڈا بھی جمعے والے دن دا نا نکلدا ہے اچھی بولن دا ہیں اے تواڈا نا نکلے ہے اللہ دی طرفوں اے اننے بندے روڈ اتے دے بھی ٹردے پھردے نے پہ انہاں دا نا نہیں نکلیا رب جنہاں نوں چن لیندا ہے پھر انہاں نوں توفیق دیندا ہے ٹائمو ٹائم بندے مسجد وچ آ جاندے ہیں تے جنہیں تسی آئے بیٹھے ہو عقیدت اظہار کر رہے ہو اللہ تنو قدم قدم دے کامیابی اس دنیا جہان میں عطا فرمائے تے اس میں سبحان اللہ اللہ دی تعریف کرن وچ اے وظیفہ پڑھن وچ اللہ میریاں تے تہاڈیاں قبر حشر دیاں منزلاں آسان فرمائے۔ کائنات دے لوگوں جامعہ مسجد دربار حبیب نوشہرہ روڈ گجرانوالے دی اس مرکزی جامعہ مسجد اندر بیٹھ کے ذکر خیر اللہ نام سنن آلے ہو حضرت عبدالمطلب نے 12 پتران دے نام لکھے تے 12 پتران دے نام لے کے پرچیاں لیدہ لیدہ بند کر لیاں مکس کر کے زمین اتے پھینکیاں جیدو ایک پرچی چکی او دو جناب عبداللہ دا نام نکلیا ہے جناب عبدالمطلب کہنے لگے اے عبداللہ تیرا نام نکل آیا تیاری کر جناب عبدالمطلب نے چھری پکڑ لئی انہوں تیار تیز دار کر لئی تے تیز دار کر کیا کیا اے عبداللہ میں تینوں ذبح کراں گا میں منت منی سی آج ذبح کر دیاں گا میری منت پوری ہو جائے گی جناب عبداللہ یا کیا اے بابا جی تسی ذبح کرن لئی تیار ہو میں ذبح ہون واسطے تیار ہاں۔ زندہ زندہ آباد زندہ زندہ آباد زندہ لبیک یا رسول اللہ لبیک نعرہ رسالت زندہ آباد شاباش اے ساڈا توتا ہے چل بھی لا نعرہ کھڑا ہو کے پھر کیا بات ہے لگاؤ نعرہ زندہ آباد زندہ آباد شاباش بیٹھ جاؤ آمینہ کے لال کی آمینہ کے لال کی اے تسی بھی اپنے بچے جڑے نا انج تیار کرو ایسے عمرے ہاں اے تربیت بڑا رنگ بخاندی جے تسی بچے دے لاڈ پیار ویندے رہندے ہو اے لاڈاں وچ مصطفیٰ دا عاشق بنا دیو
تو پھر انہاں دے سراں تے دستار بجی جائے گی. ہو سکتا ہے انہاں وچوں کوئی عالم دین بن جائے, کوئی قاری قرآن بن جائے, کوئی حافظ قرآن بن جائے, کوئی مصلی مصطفیٰ دا امام بن جائے. یہ نعرہ جڑا اتنے لگتا ہے نا لبیک یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دا, یہ ویڈیو پورے پاکستان چ نہیں پوری دنیا تے لوگ جدو سنتے ہیں نا انہوں نے پتہ لگ جاتا ہے اے مسجد دے جڑے نمازی نے نا انہاں دا نظریہ وہی ہے جڑا علامہ خادم حسین رضوی علیہ رحمہ دا نظریہ تے عقیدہ ہے. یہ اللہ حضرت دے غلام نے سارے, اللہ حضرت گولڑوی دے غلام نے, اللہ حضرت بریلی دے تاج تار دے غلام نے, یہ انہاں دے نظریے والے نے. کسے مولوی دے مشیرہ نے غلط فہمی پیدا کیتی ہوئے تے وہ کلپ بنا کے امت نو پیا گمراہ کرے, لیکن ساڈا عقیدہ وہی ہے جیڑا عقیدہ الشاہ امام احمد رضا بریلوی دے تے جیڑا عقیدہ اللہ حضرت گولڑوی پیر مہر علی شاہ دے, جیڑا عقیدہ حضرت داتا گنج بخش علی حجمیری دے تے جیڑا عقیدہ حضرت مجد الافسانی شاہ سرہندی علیہ رحمہ دے. الحمدللہ. تو میں تو انہوں اج دعوت فکر اس بچے دے نعرے تو یہ دے رہا کہ تسی اپنے گھراں وچ چینل لا کے جدوں فلماں دے گانیاں دے تے ڈرامیاں دے ویندے ہو نا تے کول بیٹی بیٹھی ہوئے, بہن بیٹھی ہوئے, بیوی بیٹھی ہوئے یا کوئی بہو بیٹھی ہوئے تے ایسے جملے فلماں وچ گانیاں وچ ڈرامیاں چ بولے جان تے پھر مرد نو شرم بھی ہوندی ہے کہ بہو کول بیٹھی ہے, بیٹی بیٹھی ہے, بیوی بیٹھی ہے تے کیڑا جملہ پہ بولتا ہے, دھیاں بیٹھیاں نے تے بڑی شرم ساری تو انہوں محسوس ہوندی ہونی ہے. ایہو جے ڈرامے تے فلماں دیاں سٹوریاں تے گانیاں والے ڈرامیاں نو بند کر گئے اپنے گھراں وچ مدنی چینل لا کے ویکھو تو انہوں شرم نہیں آئے گی بلکہ زبانہ تے درود و سلام جاری ہو جائے گا. تواڈے بچیاں دی تربیت بھی ہو جائے گی تے تواڈے اندر بھی عشق رسول دی شمع اجاگر ہو جائے گی. اس لیے مدنی چینل لا کے ویکھیا کرو. سنیاں دے چینل دا نام کی ہے؟ اچھی بولو کی نام ہے؟ مدنی چینل. میں نے کہا نہیں اے ساڈا چینل ہے. میں کہا نہیں تو کون ہے؟ آندا میں دعوت اسلامی. میں کہا جے تیرے کلے دے تے کار رکھ لے. اے سارے سنیاں دا چینل ہے. کنہ دا چینل ہے؟ اچھی بولو کنہ دا چینل ہے؟ سنیاں دا. اس لئے اس چینل نو لا کے ویکھیا کرو تو آڈے گھر وچ بہاراں پیدا ہو جان گیا. تے نالے ہن چند چڑھ گیا ہے. ہن جدوں تساں مدنی چینل لانا ہے نا تے تانوں میلاد دیاں بہاراں گھر بیٹھیاں تساں ویکھنیاں نے کہ سرکار دی آمد دے تذکرے جدوں تساں سننے نے تہاڈا دل باغ باغ ہو جانا ہے. تو حضرات گرامی ذرا توجہ دیا آ جائے بڑی قابل غور. حضرت عبداللہ آمدے نے میں ذبح ہون واسطے تیار ہوں. بابا جی تسی ذبح کرن واسطے تیار ہو. جنابی عبدالمطلب نے اپنے 12 پتراں وچوں اس پتر دا بازو پکڑ لیا جیدہ کرہ نکلی ہے, جیدہ نام نکلی ہے, جیدہ نام جناب عبداللہ ہے. حضرت عبداللہ دی باں پھڑ کے باہر نکلے. آپ دے باقی بھی 11 پتر پیچھے آ گئے. عبداللہ بار میں دی باں پھڑی ہوئی ہے, لے کے جا رہے نے اسے مقام دے ذبح کرانگا جتے میں منت منی سی. حضرات قریش قبیلے دے لوگ جمع ہو کے آ گئے. حضرات جناب عبداللہ دے نانکے بھی آ گئے. حضرت عبدالمطلب نو آوازہ دین لگے اے بابا جی اس بچے نو ذبح نہ کرو, عبداللہ نو ذبح نہ کرو, تسی یہ دے بدلے جانور ذبح کر لو. آپ نے کیا ہاں میں جانور بھی ذبح کر لینے لیکن ہون واری عبداللہ دیئے. میں منت
منت منی سی پتر جوان ہوئے گا ایک پتر ذبح کراں گا اللہ مینوں 10 پتر دے وے ایک پتر اللہ دی راہ تے قربان کراں گا اللہ مینوں 12 پتر عطا فرمائے نے میں اپنی منت اج پوری کر رہی ہے ایک پتر اللہ دی راہ تے قربان کرنا رشتہ دار آ گئے قبیلے والے آ گئے حضرات جناب عبد المطلب دے سسرال والے آ گئے یعنی کہ جناب عبداللہ دے نانکے آ گئی منتاں کر دے رہی سرداراں نے مکہ اکٹھے ہو گئے انہاں کہا بابا جی تسی اپنی منت پوری کر لیا جے لیکن ساڈی ایک گزارش ہے ساڈی ایک رائے وے اس رائے ول توجہ دے لو آپ نے فرمایا بیان کرو انہوں نے بیان کیتا تمام قریش قبیلہ دیگر جتنے قبیلے سن انہوں نے سردار کٹھے ہو کے انہوں نے آکھیا خیبر دے مقام تے ایک عورت بڑا علم رکھ دیئے او خواباں دی تعبیر بھی دستی ہے تے تعبیر دا حل بھی دستی ہے ایک دفعہ او دے کول چلیے انہوں چل کے اے جڑی تانوں خواب آئی ہے نا اے دی تعبیر انہوں پوچھیے حضرت عبد المطلب نے آکھا تعبیر تے تاں پوچھن جاواں جے میں منت نہ مننی ہوئے میں تاں پوچھن جاواں جے منت نہ مننی ہوئے میں تے مننی ہے منت تے او میری منت کنے پوری کیتی ہے اللہ نے آ جڑے بندے آندے نے کہ نبی دے والدین مسلمان نہیں سن اے کتاباں تے تاریخاں وچ تواڈے دادے نے گلاں لکھ چھڑیاں نے جو مسلمان نہیں سن او سبحان اللہ حضرت عبد المطلب نو قریش قبیلہ دے سرداراں نے دیگر سرداراں نے بڑا مجبور کیتا آپ نے فرمایا چلو ٹھیک ہے او دے کول چلنے ہیں لوکاں کہ وہ بڑی عقل مند دنا خاتون ہے او خواب دی تعبیر بھی دستی ہے او دا حل بھی دستی ہے چند سردار تیار ہو گئی خیبر دے مقام تے گئے حضرات کتاباں دے اندر اس عورت دا نام قطبہ یا سجا اے دو نام آئے نے کتاباں قطبہ یا سجا اس عورت دی تلاش شروع کر دی تھی تلاش کر دیا اے جڑے اٹھاں دے سوار ہو کے 5-7 سردار گئے سن اینا اس عورت قطبہ ادھنال ملاقات کر لئی تے ملاقات جدو کی تھی انہیں انہوں آؤن دا مقصد پوچھیا سردارہ کیا اے بھی مکہ دا سردار ہے اے دا نہا جناب عبد المطلب ہے انہوں نے ایک منت منی سی کہ منو اللہ 10 پتر دے وے ایک پتر جوان جدو ہوئے گا میں اللہ دی راہ تے قربان کراں گا اللہ نے انہاں دی منت پوری فرما دیتی ہے انہاں دی دعا قبول کر لئیے اللہ 10 پتر عطا فرمائے نے ہونے نانو خواب آئی میری راہ تے قربانی کر جناب عبد المطلب نو کیا گیا اگلی گل تسی بیان کرو آپ نے کیا ہاں مینوں خواب آیا ہے میری راہ تے قربانی کرو میں صبح اٹھ کے دمبا قربان کیتا ہے غریباں یتیماں مساکیناں جو تقسیم کیتا ہے اگلی رات نو پھر خواب آیا ہے اور قربانی کرو میں صبح کھائے ذبح کی تھی غربا مساکین جو تقسیم گوشت کر دیتا ہے مینوں پھر خواب آیا ہے اور قربانی کرو میں اللہ دی رات ہے اونٹ ذبح کیتا ہے بولو کی دی رات ہے اللہ دی رات ہے او جڑا اللہ نو مننے او لا تو عزا نو نہیں مندا جڑا اللہ نو مننے او بتاں نو نہیں مندا جناب عبد المطلب آندے نے میں اللہ دی رات ہے اونٹ ذبح کیتا وے تے میں غربا مساکین چ تقسیم کیتا ہے پھر مینوں خواب آیا ہے اے عبد المطلب او جڑی دعا منگی
سی اللہ مینوں 10 پتر عطا فرما، ایک پتر تیری راہ تے جوان قربان کرانگا، انہاں چ ایک پتر ذبح کر تے میں اپنے پتراں دے کرے ڈالے نے، انہاں 12 دے نام لکھے نے، نام لکھ کے میں پرچی کٹی ہے، میرے پتر عبداللہ دا نام نکلی ہے، میں ذبح کرنا چاہیے، سردار نے مکہ مینوں تیرے کو لے کے آئے نہیں، 10 دی تعبیر ادا حل کی ہے۔ جناب عبد المطلب نے اپنی دعا خواب آپ نے ساری بیان فرمائی، او جڑی کاہنہ یا عورت سی نا قطبہ، او یا دا نام سی سجاح، اس بی بی نے سب تو پہلا سوال یہ کیتا کہ جتھے تسی رہندے ہو مکے دے اندر، اوتھے جے کوئی قتل ہو جائے اس قتل دے بدلے او دا جرمانہ فدیہ کنا تسی دیندے ہو؟ حضرت عبد المطلب کہنے لگے 10 اونٹ۔ کنے؟ 10 اونٹ۔ انہیں کہا پھر تسی انہیں انج کرو، تسی ٹر جاؤ مکے۔ کتھے ٹر جاؤ؟ جڑا بولے اللہ انہوں بھی لے جائے مکے، مکہ شریف۔ انہیں کہا مکے ٹر جاؤ واپس، تے مکے جا کے 10 اونٹاں دی پرچی لکھو، ایک پرچی تے اپنے پتر عبداللہ دا نام لکھو، تے 2 پرچیاں سٹ کے ایک پرچی چکو، جے تے اونٹاں والی پرچی نکل آئے تے پھر تسی 10 اونٹ ذبح کر دیو، تے سمجھیا جے اونٹاں دی پرچی نکلی ہے اللہ ساڈے تے راضی ہو گیا ہے، تہاڈا الہ تہاڈے تے راضی ہو گیا۔ تے جے نکلے پرچی عبداللہ دے نام دی تے پھر اس پرچی نو کرو بند، ایک پرچی اور لکھو، او دے تے لکھو 20 اونٹ۔ کنے اونٹ؟ 20 اونٹ۔ پھر پرچی سٹو، تے جے نکلے اونٹ دا پرچی تے پھر 20 اونٹ ذبح کر دیو تو سمجھو اللہ تہاڈے تے راضی ہو گیا ہے۔ تے جے 20 اونٹاں دی پرچی نہ نکلے تے نہ نکلے بولیا جے عبداللہ دا، تے پھر 30 اونٹاں دی پرچی دوبارہ پاؤ۔ حضرات جدو 20 اونٹاں دی پرچی پائی تے پرچی چکی تے نہ نکلیا عبداللہ، 30 اونٹاں دی پرچی پا دیتی، 30 اونٹاں دی پرچی ڈال گئی، پرچی چکی تے نہ کدا نکلیا جناب عبداللہ دا، 40 اونٹ دی پرچی ڈال دیتی گئی، جویں اس عورت نے آکھیا سی، انہیں آکھیا 40 اونٹاں دی پرچی، 50 اونٹاں دی پرچی، 10 اونٹ کر کے تساں زائد کر دے جانے، اوہ لوگوں 40 اونٹاں دی پرچی ڈالی، نام جناب عبداللہ دا نکلیا، 50 اونٹاں دی پرچی ڈالی، نام جناب عبداللہ دا نکلیا، 60 اونٹاں دی پرچی ڈالی، نام جناب عبداللہ دا نکلیا، 70 اونٹاں دی پرچی ڈالی، نام جناب عبداللہ دا نکلیا، 80 اونٹاں دی پرچی ڈالی، نام جناب عبداللہ دا نکلیا، 90 اونٹاں دی پرچی ڈالی، نام جناب عبداللہ دا نکلیا، تے جدو 100 اونٹ لکھیا پھر پرچی ڈالی تے نام اونٹ والی پرچی دا نکل آیا، 100 اونٹ ذبح کر دیو۔ لوکاں نے نعرہ لایا، کنا لوکاں نے جڑے خاص جناب عبد المطلب دے نال سن، جنہاں نے حضرت ابراہیم دا دین قبول کیتا سی، انہاں اچھی ساری پرچی ویکھ کے کی آکھیا اللہ، کی آکھیا اچھی بولیا جی، کی آکھیا اور اچھا بولنے کی آکھیا اللہ۔ یہ دا مطلب ایسا نہیں مسلمان سن نہ سارے ہیں، 100 اونٹ دی پرچی نکل آئی، قبیلے دے لوکاں نے آکھیا چلو شکر ہے 100 اونٹ دی پرچی نکل آئی ہے، عبد المطلب تسی آزاد ہو گئے ہو، اس خواب دی تعبیر جو
100 اونٹ ذبح کرو. تے جناب عبد المطلب آندے نے میں مطمئن نہیں ہویا, میں مطمئن نہیں ہویا, میری تسلی نہیں ہوئی. حضرت عبد المطلب نو قبیلے دے لوکاں آکھیا جناب عبد المطلب تواڈی تسلی کس طرح ہونی ہے؟ جناب عبد المطلب آندے نے اے کوئی پرچیاں دو جڑیاں نہیں, جناب عبداللہ دے نام والی تے 100 اونٹ والی, اے میں پرچی 3 دفعہ دوبارہ ڈالاں گا تے جے 3 مرتبہ اونٹاں دی پرچی نکلی تے میں عبداللہ نو ذبح نہیں کراں گا, تے جے ایک بار بھی وچ عبداللہ دا نام نکل آیا میں اونٹ ذبح نہیں کرنے. میں پتاری عبداللہ نو اللہ دی راہ دے میں ذبح کرنا ہے. ایک دفعہ سارے پھر متوجہ ہو گئے, کان کھلے ہو گئے سارے قبیلیاں دے, بلادریاں دے, رشتہ داراں دے, اہل قریش دے. انہاں کہ عبد المطلب کاہنہ عورت او جڑی قطبہ سی انہیں جڑا فیصلہ کیتا ہے تسی اتھے من کے آئے ہو تے انہیں اس فیصلے تے 100 اونٹ دی پرچی نکل آئی ہے, تسی 100 اونٹ ذبح کر دیو. تواڈی دعا, تواڈی خواب, تعبیر, منت سارا کچھ تے پورا ہو رہا ہے. حضرت عبد المطلب کہنے لگے نہیں میری تسلی نہیں, میں مطمئن نہیں, جنی دیر تک 3 مرتبہ عمل نہ دہراواں میں انی دیر تک اس کام تو واپس نہیں آنا. جناب عبد المطلب ضد ہو گئی, قبیلے دے لوگ آکھیا چلو ٹھیک ہے ڈالو پرچی. او دنیا والیو پرچیاں دوویں ڈال دیتیاں گئیاں زمین دے خانہ کعبہ دے شریف, خانہ کعبہ شریف دے قریب. حضرات جتے لوکاں دا جم کٹھا لگے, سینکڑیاں دی تعداد دے اندر مکے دے لوگ جمع نہیں, دوبارہ پرچیاں ڈال دیتیاں گئیاں. جدوں پرچی چکی تے دوبارہ جناب عبداللہ دا نام نہیں آیا, 100 اونٹ دی پرچی آ گئی ہے. لوکاں دے چہرے تے مسکراہٹ آ گئی. ہاں عبد المطلب اے ویکھ لو, چلو چھوڑو رہن دیو, بس کرو ہن تسی اٹھو تے 100 اونٹ ذبح کر دیو. جناب عبد المطلب کہنے لگے 2 مرتبہ ہور پرچی ڈالنی ہے. حضرات کچھ لوگوں نے پھر اشرار کیتا, جناب عبد المطلب کہنے لگے میری تسلی نہیں ہوئی, آپ نے دوبارہ پرچیاں ڈال دیتیاں. حضرات جی تو دوبارہ پرچی اٹھائی تے پھر 100 اونٹ نکلیا. اوہ لوگوں 12 دے 12 پتر کھلوتے نے, جناب عبداللہ فرنٹ دے کھلوتے نے. عبد المطلب آندے نے آخری مارت میں پرچی ڈالن لگا, اگر 100 اونٹ دی پرچی نکلی میں اونٹ ذبح کراں گا, تے جے نہ نکلی اے میرا بیٹا عبداللہ اے دے نا دی پرچی نکل آئی میں ایسے مقام تے اجائی ہو نہیں عبداللہ نو ذبح کر دیا گا. حضرات آخری مرتبہ جدو پرچی ڈالی ہون تسا ایک دفعہ سبحان اللہ نہیں کہنا, 5 تن پاک دے نا دا 5 دفعہ سبحان اللہ کہنا ہے تے 5 لا کے انج بلند کر کے سبحان اللہ کہنا ہے. اے دا ثواب حضور دے والدین نو بطور تحفہ جائے, حضور دے دادا جان نو, حضور دی دادی جان نو بطور تحفہ ساڑی طرف سبحان اللہ دی اس صدا دا ثواب جائے. جدو آخری مرتبہ پرچی ڈالی ہے حضرات, جدو پرچی اٹھائی حضرت عبداللہ دا نام نہیں آیا. او قدرت دا کمال ویکھو,
حضرت جناب والا اسماعیل دی گردن تے چھری آ جائے رب چھری نہیں چلن دیندا تے جی عبداللہ دی پرچی آ جائے رب پرچی نو تے نہیں آن دیندا سبحان اللہ سبحان اللہ سبحان سو اونٹ دی پرچی نکل آئی حضرت عبد المطلب نے 100 اونٹ قربان کیتا کدی رات ہے ایک دفعہ پھر تساں بولنا ہے حضرت عبد المطلب نے 100 اونٹ ذبح کیتا کدی رات ہے صدقے جاواں اللہ تانوں اس اسم دا صدقہ ہمیشہ برکتاں عطا فرمائے منو تے تانوں اللہ ہمیشہ برکتاں عطا فرمائے ہیں اودا گوشت مکے والیاں بھی کھادا جڑے نہیں سن من دے سمجھے تسی کوئی نہیں ادھے سمجھے 100 اونٹ ذبح کیتا جڑے اللہ نو نہیں سن من دے انہاں بھی کھادا جڑے لات و عزا نو منن والے سن انہاں بھی یہ گوشت کھادا جڑے سورج دی پوجا کرنے والے سن انہاں بھی گوشت کھادا جڑے جناب والا اگ دی پوجا کرنے والے سن انہاں بھی یہ گوشت کھادا تے جڑے اللہ نو منن والے سن اللہ نو منن والے انہاں بھی یہ گوشت کھادا اوے مولویو اج دے دور دے اندر رولا کیوں پاندے ہو کہ حضرت غوث اعظم دے نام دا بکرا نہیں ذبح کرنا چاہیے کٹا نہیں ذبح کرنا چاہیے یارویں والے پیر دے نام دا جانور نہیں دینا چاہیے کل دا ختم نہیں دوانا چاہیے دسواں نہیں دوانا چاہیے تواڈے رشتہ دار وچ بیٹھ کے کھا جاندے نے پی جاندے نے یارویں دے بکرے دا گوشت بھی کھا جاندے نے یارویں والے پیر دا نام دا کٹا بھی ذبح کریے کھا جاندے نے میں کیا ملا جی جویں تسی قربانی کرن لگیا اے کہندے ہو اے قربانی دا بکرا میرے ابے دا نام دا ہے او جائز ہو جاندا ہے اے بکرا میری ماں دے نام دا ہے او بھی جائز ہو جاندا ہے اسی طرح اسی کہنے ہاں اے بکرا اے کٹا اساں میلاد والے دن ذبح کرنا ہے حضور دے جشن والے دن ذبح کرنا ہے حضور دی جس دن ولادت ہوئی ہے اساں او دن ذبح کرنا ہے اے 11ویں والے پیر دے دن ذبح کرنا ہے جدن غوث پاک دی ولادت ہوئی ہے جدن انہاں دا وصال ہویا ہے اساں عرس والے دن ذبح کرنا ہے جویں تہاڈا جائز ہے ایویں ساڈا بھی جائز ہے جدوں تسی تکبیراں پھیر دے ہو اودوں وی نا اللہ دا لیا جاندا ہے جدوں اسی تکبیراں پھیر رہے ہاں اودوں ذبح کرن لگے ہاں کسے دے پیو دا نام نہیں پڑھیا جاندا کسے غوث قطب ابدال دا نام نہیں پڑھیا جاندا میلاد دا نام نہیں پڑھیا جاندا اودوں نام کدا پڑھیا جاندا ہے اللہ دا بولو بولو کدا نام پڑھیا جاندا ہے کدا نام پڑھیا جاندا ہے اللہ دا نام پڑھیا جاندا ہے بسم اللہ ہے اللہ اکبر پڑھو ذرا بسم اللہ ہے اللہ اکبر او ملا تیری بیوی تو جمعہ پڑھاندا ہووے تیری بیوی دے گھر قاضی صاحب 11ویں دے بکرے دا گوشت کھل دین تیری بڈھی پکا دے وے تو انے چلو ٹھیک ہے وچ مرچاں ساڈیاں پیاں وچ مسالہ ساڈا پیا ہے وچ پیاز میرے پیاسیاں دا پانی میرے کردا پکایا میری بڈھی نے اودوں کھا جانے او کھان تو پہلا وی من لے جس چیز تے اللہ دا نام لے کے تکبیر پڑھی جائے او حرام نہیں ہوندی او حلال ہوندی ہے
ہے زندہ میرے کول ایسے ایسے بندے نے میری ڈائری وچ ہر سال مینوں 12 15 16 18 20 سال ہو گئے نے انہاں دے گھر جشن میلاد دا جشن مناندیاں تے پڑھدیاں جڑے سال وچ کٹا لیندے نے پھر انہوں آپ ہی پالدے نے بکرا لیندے نے آپ ہی پالدے نے تے پھر جدن چڑھے نا چن او دی خدمت ڈبل شروع کر دیندے نے تے نالے نال لا کے تے آندے نے سونیا اے جانور میں تواڈے میلاد دی خوشی وچ ذبح کرنا تے نہ ذبح کرن لگیا کدا لینا اچھی بولو کدا لینا اللہ دا حضرات سنت ابراہیمی ادا کرن لگیا جانور خرید کے لے آندے ہو 1 دن رکھو 5 دن رکھو 10 دن رکھو مہینہ رکھو سال رکھو اوے لوگو چھوٹے چھوٹے بچے ذبح ہون لگیا جانور نو ویکھن بچے رون لگ پیندے نہیں او جانوراں دیاں سریاں پیاں ہون بچیاں نو کی خبر ہوے اے اپنے مقام تے پہنچ گیا ہے بچے پیالیاں چ پانی لے کے سریاں کے پانی کر کے آندے نے اٹھ پی لے اے ملا تیرے نالوں تے بچے ہی سیانے نکلے نہیں تیرے نالوں تے بچے سیانے نہیں پھر انہاں دے دل دے اندر درد ہے تیرے دل دے اندر درد دا خیال ہی نہیں ایک بندے نے پیسہ عشق رسول وچ خرچ کیتا ہے عشق غوث اعظم وچ خرچ کیتا ہے حضرات نے پالیا پوسیا جوان کیتا ہے پروان چڑھا کے اللہ دے نام دا ذبح کر کے میلاد رسول دی خوشی وچ غریباں یتیماں مسکیناں نو تقسیم کر دیتا ہے دیگا پکا کے کھوا کے دعا کی دیے مولا تو دیتا ہے میں تیرے رسول دے عشق وچ غریباں نو کھوا چھڈیا ہے حضرت سلطان العارفین سلطان باہو رغبت الرحمان نے سے واسطے بڑے کمال دی ترجمانی کر کیا کیا ایمان سلامتی ہری کوئی منگے عشق سلامت ایک ہوئی منگنی مہانی شرماون عشقوں اے دل نو غیرت ہوئی جس منزل عشق پچاوے ایمان نو خبر نہ کہائی میرا عشق سلامت رکھی یا حضرت باہو میں دیا ایمانوں دہائی حضرات یہ داستان جڑی تو میں سنائی ہے یہ مقصد ایک تے حضور دے والدین دا ایمان ثابت ہے کنوں ماندے سن حضرت ابراہیم دے دین اتے قائم سن ہے تو کنوں ماندے سن جڑا ابراہیم دے دین اتے قائم ہوئے وہی اللہ نو ماندا ہے یہ تے باس ان مزید کراں بڑا طویل موضوع ہے چن گیا چڑھ کی چڑھیا کیڑا حضور دے میلاد دے مہینے دا چند چڑھیا ہے چند چڑھیا آمینہ دے گونج پہ جے ترا دیوار گواہ ہو جان چند چڑھیا کوئی بھی نہیں
سونا سونے دے نال دا کوئی بھی نہیں سونا پڑھن والیاں دیاں خیرہ ہون چن چڑھیا یا مینا دے چن چڑھیا آمینہ دے لال دا کوئی بھی نہیں سونا سونے دے لال دا کوئی بھی نہیں سونا کوئی بھی نہیں سونا ایک دفعہ اور پڑھو بات نو سمیٹیے چن چڑھیا کوئی بھی نہیں سونے دے نا چن چڑھیا آمینہ دے لال دا کوئی بھی نہیں سونا سونے دے لال دا کوئی بھی نہیں سونا کرم رضوی شہید تیری قبر تے رحمتاں تے برکتاں دا نزول ہوئے جن نے اپنی زندگی ملاد پڑھ دیاں ملاد والے نبی تو ہی قربان کر چھڑی یہ انہوں نے بڑا مشہور شعر سی علامہ محمد اکرم رضوی شہید رحمت اللہ علیہ اللہ انہوں نے درجات بلند فرمائے میں تو انہوں اج عرض کرانگا اج تو ہی جنہوں اج ٹائم مل جائے صبح مل جائے ادو اگے نہ جایا جائے چنڈے لے آؤ چنڈے چنڈائی خالی نہیں لانا بیچ ڈنڈا بھی لانا ہے تاکہ مخالفت کرنا لو پتہ لگے اے خالی چنڈا نہیں لگا آج بشیر صاحب مسکرا رہے ہیں چنڈا نہیں لگا بیچ ڈنڈا بھی لگا ڈنڈے بھی لاؤ بیچ اچھے اچھے ڈنڈے لاؤ چھوٹیاں ڈنڈیاں نہیں لانیاں ڈنڈے لاؤ وڈے وڈے لاگ اتے چنڈے لاؤ وڈے چنڈے لاؤ تے ایک چنڈا نہیں لانا 5 تن پاک دے نا دے 5 چنڈے اپنے کوٹھے تے میلاد دے رسول دی خوشی وچ لانے نے کنے چنڈے اچھی بولو کنے چنڈے میں جدن اپنی کوٹھی چھتی نا تو کوٹھی چھتن لگیا میرا ہے نا فرنٹ تو فرنٹ ہوتے انہیں ایک بیم پانا سی میں کیا بیم جدو پانا جنا اے دے بیم دے وچ 5 پائپ رکھو جدے وچ میں شٹیل دے ڈنڈے بنا کے لاواں اے پکے رہن تاکہ منو ہر سال لہدا ڈنڈے نہ لانے پہن اے ڈنڈے پکے تھے بس شٹیل ہیں جو وچ رکھیے تو فکس ہو جائے ہلے نہ ڈگے نہ میں مکان بنا دیا ہی وچ پیپ رکھا لے ایڈے ایڈے ہیں انچی دا پیپ میں وچ پہلے ہی فٹ کروا لے تو میں کہا لو جناب ہونے دے جو شٹیل دے بریک ڈنڈے لے آوانگے او دے 5 چنڈے لاوانگے او 5 چنڈے الحمدللہ صبح لگ جانے نے ہیں تو تسی بھی اپنے مقام تے کنے چنڈے لانے نے 5 چنڈے لانے نے ہیں تے جیڑا کل جگہ زیادہ ہے او 7 لاؤ 10 لاؤ نہیں تے 12 میل نہ دے 12 تے لائی چھڑو سبحان اللہ نہیں ساڑھے تے لگ گئے نا 5 لاکھ تو بھی زیادہ لگ جانا جتھے میں تقریر کرن جانا ہے جنہوں میں کہنا ہے او دا سواب پھر منو ہی ہونا ہے نا زندہ بات چنڈے لاؤ لیٹاں لاؤ اے بڑی بریک جی مرچے لانی تسا میں مرچ لانی اپنے کوٹھے تے لگ اگلے نو جانی ہے کوئی مکان منو میں اتھو لنگا تے منو کوئی مکان انج نظر نہ آوے کہنے لیٹاں نہیں لائیاں لنگن والے نو پتہ لگے اے روڈ بھی اے محلہ بھی اے علاقہ بھی اے مصطفیٰ دے عاشقاں دا علاقہ ہے